بسم اللہ الرحمن الرحیم۔ رمضان قرآن پاک دا مہینہ اے تے دوجی سورت جیہڑی میری پسندیدہ اے۔ اللہ سانوں ایہہ جو ایہدے چ برائیاں بیان کیتیاں گئیاں نیں، سانوں ایہدے توں محفوظ فرمائے کہ اللہ پاک جیہڑی شے نوں ہلاکت کہہ رہیا اے، اصل ہلاکت اوہ وے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویل لکل ہمزۃ لمزہ۔ وڈی ہلاکت اے ہر بہتے طعنے دین والے، عیب لاؤن والے تے۔ جیہڑا طعنے دیندا اے، نمبر 1 اوہ ہلاک ہوئے گا، جیہڑا لوکاں نوں طعنے دے کے دل ساڑدا اے تے عیب کڈھدا اے، لولھا، لنگڑا، کانا، فلانا، کالا، چٹا، گورا، نکا، موٹا، مطلب جو وی لوکاں چ اللہ نوں کوئی گھاٹا وادھا اے، اوہدے تے جیہڑا طعنے ماردا اے، عیب لاندا اے، ایہہ دو طعنے مارنا اور عیب لان والے واسطے اللہ نے ہلاکت کہی اے۔ تیسرے کیہدے واسطے کہی اے؟ الذی جمع مالا وعددہ، جن نے مال جوڑیا تے اوہنوں گن گن کے رکھیا۔ مال جوڑن توں اللہ نے منع نہیں کیتا، زکوٰۃ دینی اے، جوڑو، کوئی مسئلہ نہیں۔ گن گن کے رکھنا بار بار، کدھرے کھوہ نہ کتے۔ اوہ جیہڑے بندے بار بار مال گندے نیں، اوہناں دی اللہ نے دسیا نفسیات کی اے۔ یحسب ان مالہ اخلدہ، اوہ سمجھدا اے واقعی اوہدے مال نے اوہنوں سدا رہن والا بنا دینا اے۔ سدا نہیں اوہ رہنا، نہ مال نے سدا رکھنا اے۔ تے مال کمان دا حکم اے، حلال کماؤ، اپنے رشتے داراں تے، بھین بھراواں تے، اپنی ذات تے خرچ کرو، لیکن مال دی لالچ دل چوں کڈھو۔ سیانے ساڈے آہندے ہن، ہتھ کار ول تے دل یار ول۔ ہتھ کم کرن ول، کم دھیان نال کرو، ہنر سکھو، علم سکھو، لیکن دل اللہ ول ہوئے، دل مال چ نہ پھسیا ہوئے۔ تن برائیاں اپنے چوں کڈھ دیو: طعنے دینا، عیب لانا تے مال دی محبت۔